बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर्रहीम मालिकि यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनस सिरातल मुस्तकीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़ज़ूबि अलैहिम वलज़्ज़ालिन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आले मुहम्मद वअज्जिल फ़रज आले मुहम्मद। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। सल्ले अला मुहम्मद व आले मुहम्मद वअज्जिल फ़रजहुम। इंतज़ार नहीं करावना, वक्त बड़ा थोड़ा रह गए। पहला लफ्ज़ अल्लामा अली नकी नक्कन लिख दें, शफ़क़ताबाद आले ओ करबला दे मैदान च मौत सौखी है, जिंदगी बहु औखी है। मैं इंतज़ारी वास्ते नहीं करावना कि पढ़ने वाला टाइम जड़ा मेरे कोल है, क्योंकि मग़रिबैन आध घंटा बचदा है तो शहादत में वो मज़लूम दी पढ़नी है जो को 53 मिनट ज़ीन तो ज़मीन ते आवन तो मैं चाहना जितना हो संगे मैं दुख पेश करा। सवाल कर आउन साबिर, मौत क्यों सौखी, जिंदगी क्यों औखी। नक्कन साहब लिखते नहीं वास्ते जिंदगी औखी आई, उम्मत तस इतनी दे छोड़ी आई। प्यास दी वजह तो 10 मुहर्रम दी रात तो कड़ियल जवाना दी ए हालत, जेड़ा होंठ बंद करे आ वो खोल नहीं सकदा, जेड़ा खोले हा बोलो वो बंद नहीं कर सकदा। सादात गैर सादात मेरे हर दिल अजीज शिया सुन्नी, जिंदगी दे कई अरसे अगर तुसा प्यास डिठी होवे या न डिठी होवे, रोज़े दी हालत ही तो तसे रहंदे हो। यही वो वेला थी वे ना अफ्तार तो करीब दा, ते रोज़ादार कोल पुछा वने किवें गुजरी आई, तकरीबन हिको जवाब मिलता है, मैं को भुख नहीं प्यास है। सब तो पहले मैं ठंडा पानी पीसा, कोई शर्त नहीं मजलिस च रोवन वास्ते जो बंदा शिया होवे। कोई सुनी दोस्त बैठा है, अंदाजा तुसा आप करना है, तुहाडे मेरे कोल कुछ घंटा की तस बर्दाश्त नहीं थींदी तो मैं कोई इस पाक जिक्र दी कसम है, मैदान करबला हज़रत इमाम हुसैन अलैहिस्सलाम दा 6 महीना दा पुत्री कम अज कम 72 घंटा दा प्यासा है। ओ सगीर जेड़ा माँ को माँ ही नहीं छड़ सकदा, पर अगर मुआदना किया वने 72 ढेर प्यासा कौन है। मैं ना ही चाहवा तुहाडी है निकल सी, पर मैं तुहाडा इम्तिहान गिनना चाहना। मैं मसाइब दे रंग च दसना चाहना, जेड़ा ढेर प्यासा आई ना इन्हां 72 चों ज़ाकरी दा इशारा समझण वाले ओ मज़लूम है जै हिक ॾींहुं 71 लाशां चाहियां।
کتنیاں ہن کوئی ہے کر سنگے وات ارمان ہی گال دے جائیں 71 لاشاں چیاں جائیں ان دی لاش چاونی ہئی ان دے ڈوہیں ہاتھ رجھ گئے اون پیاسے اون زخمی اون مظلوم دا نائیں حسین میرا بابا جی یاد رہا جو عزادار دے آنسو واسطے میری سین دے پتر دا نا ہی کافی ہے حسین ہر کہیں تو ڈھیر پیاسا توارے دل منے دن چلو میں ایک دلیل لینا یہ میرا حق بن دے میں گل کیتی ہے تو دلیل لینا ہاشمیاں چھ پہلا شہید کون ہے علی اکبر تواری زندگی ہوئے کوئی ایک بندہ بول کے دسو بڑھڑا ہی جوان کڑیل جوان کتنے سالان دا برداشت منڈی آلے 18 سالان دے جوان دی زیادہ ہوندی ہے یا 57 سالان دے ضعیف دی جوان دی برداشت ضعیف دی نسبت زیادہ ہوندی ہے میں اگر حضرت امام حسین علیہ السلام دی شہادت دی پیاس دساں اس محفل اچ بیٹھا ہو یا کوئی ہک چاک سی ہاں بھئی آخری شہید ہی دورانیہ زیادہ بندے پیاس دا تذاکریں واسطے کھڑا دے حسین ڈھیر پیاسا میں شہادت دی نہیں میں تو کو دسنا چاہنا جڑا اکبر کو میدان بھیجے اس تا کتنا تصحا گواہی میں کو سارا لکھتی جو 18 سالان دے جوان دی برداشت زیادہ ہوندی ہے میں حسین دا ذاکراں دو چھوٹیاں دھیاں دا پیواں میں اس مجلس وچ دنیا دی کوئی قسم نہیں میں اپنی دو دھیاں دی قسم چاہ کے پیا دا اول وقتی چکر اکبر میدان گئے تے صرف ہک حملہ کر کے پچھاں والا ہے بابا میں کو تس کھا گئی بابا میں کو پیاس دی وجہ تو نظر کچھ نہیں آندا فرمائے اکبر تائیں بچپن دے وچ انار منگا ہئی تبے موسمہ جوانی دے شباب وچ موت منگی ہئی تبے موسمی پانی اوہلے منگئی دڑن بابے دی مجبوری ہے اکبر اگر میں جنت دا انار منگا سنگنا تو میرے اختیار بدلے نہیں میں تے کو کوثر ہی پلا سنگنا پر آج ہے سارا امتحان برداشت نہیں تھی دی آ میری زبان اچ منہ پا میں آج دی مجلس دا نا دا یکم محرم تو گھن کے جڑا اس ویلے تک ہے نہیں کر سنگا پیاس تو مجبور ہو کے اکبر زبان اچ منہ پا تھا وقت اپنی پیاس بھول کے 4 قدم پچھاں تے ہٹ کے آدھا ہے او بچڑا مرونی تو جیندہ کیویں کھڑا کوڑی زندگی بابا معاف کریں میں تیرے کول پانی منگائے میں اے سوچ کے پانی منگائے میں تساں بابا تیری زبان تا میرے کول ڈھیر خوش کے اور اہلیان منڈی بہاؤدین حضرت امام حسین علیہ السلام 71 کو حتیٰ نال میدان بھیجے تو این 71 دے وچوں 2 کو چھوڑ کے عباس علمدار تے شہزادہ علی اصغر انہاں 2 پانی نہیں منگا بھائی جیڑا میدان گیا ہے اون آکھا ہے میں تساں کہ آکھا ہے میں تساں ہلکے چکھڑ کے ماتم کرائے تا یہ 70 یاد کرائے جڑا ہر کہیں آکھا ہے نا میں تساں شفقت آباد آلے اون علی حسین مدینے دو منہ کر کے آدھا ہے اماں میں کہہ کون ڈساں میری ترہ دیاں پارتاں تو دے گئیاں میں آج کوئی تو ہوئے آ جڑا میرے کل پوچھے آ حسین تو کتنا تسیں
ہن تواڈے دل من گئے حسین ہر کہیں تو ڈھیر پیاسا میں ایک بئی دلیل لینا میں کوئی دسو جڑا بندہ کوئی بھی موسم ہوئے مسلسل ٹردہ راوے ٹرن والے کو پیاس لگ دیئے وہ دیکھو میرے پاس ہے خالی ٹرو تا پیاس لگ دیئے تے اگر کوئی زخمی ہوئے تے کئی شے چاہ کے ٹرے ہاں ہلسی دا منہ چوہے نکل سی اے پانی پی کے پانی سامنے رکھ کے اے سوگ دا کپڑا چاونا بڑا سوکھ ہے 4 دہاڑاں دی پیاس دے نال پتراں تے بھیراواں دیاں لاشاں چاونیاں اوکھی ہیں تے آج دی مجلس دے اختتام تے اوندہ رہوار آمنے جڑا لاشاں چیندہ رہی ہے وہاں تو میں پڑھا تو ایک طویل مصائب ہے جڑا اس دل اچ دفن ہے پر میرے سامنے وقت ہے مقصد حسین ہی میں چاہنا تو اول وقت ہی چدا ہوئے حسین آلے دی نماز قضاوی نہیں بڑھن دی نماز دا کوئی عذر بہانہ نہیں بڑھن دا میں کو تسان دسو حسین دے قاتل حسین دے سامنے حسین دی دھی کو نہیں مارا مارا ہے ایک شبیہ قبر حسین ہے تو میں ہاتھ رکھ کے پیاداں میرا شیعہ سنی دوست حسین دھی کو چھوڑاون واسطے بھی سجدہ نہیں چھوڑا اس تو زیادہ کیڑی مجبوری ہو سکتی ہے شمیر حسین دی دھی کو مرندہ ودے حسین وداد ہے سبحان ربی علالا او میں صدقے تھی ہوں پہلا لفظ 12-14 منٹ دی حاضری فوج مک گئی 6 مہینہ دے آخری سپاہی کو کربلا دی ٹھڈی ریتی سما کھڑے کیونکہ آج ذوالجناح آونے تو میں اس حوالے دے 2 لفظ پڑھنا چاہنا 57 سالان دی ظاہری زندگی پہلی دفعہ اپنے ہتھاں نال مرتجز دی رسی کھولیس حضرت امام حسین علیہ السلام دی سواری دا کیا نام ہے ذوالجناح دا مطلب بندہ ہے پران آلہ اس حسین دی نماز ویلے تیر اتنے جھلے ہیں دور تو ویکھن والے کو ان معلوم ہوندہ آئی جو کوئی پران علی سواری پہ آندی ہے این واسطے صدا ویندہ ذوالجناح 6 کناتاں چھوڑ کے 7ویں کنات کو لا کے روکس آج پتہ نہیں کتنے بندے ہو سن جنہ شبی کو تیار کیتا ہو سی 21 ہجری ڈاہ محرم حسین اپنے ہتھاں نال زین رکھی کڑیالہ چڑھائے تنگ چھکے رسی لپیٹ کے رکاب اچ پیر رکھ کے چڑھن تو پہلے توازن کیتا ہے زخمی ہاں بڑھنا پتراں تے بہراواں دی موت دا مکہ ہویاں سونی ہے کیتی ہوئے زین جھکتا نہ ویسی جنہ پاک لگ گئے اس نہیں جھک دی رکاب اچ پیر رکھا ہے ایک دفعہ سجے ڈٹھے وات کھبے وات زمین دو وات آسمان دو منہ کر کے آدھے ہون راضی ہیں اتنا سب کچھ قربان کیتم تیری توحید بچاون واسطے ہون میں کو گھوڑے تے چڑھاون والا کوئی نہیں باوے ہونا پڑھ جانے ہیں وات میدان دو ڈٹھے آخر تے خیام دو منہ کر کے حسین پڑھے آئے قالو انا للہ و انا الیہ راجعون 7 کوشاں کیتیاں زین تے چڑھا زخم چڑھا نہیں دیں دے بندہ وسدہ ہوئے تو دکھ ویڑ ونجن سجن بڑے یاد آمدن جنہ 7ویں کوشش تو بعد نہیں چڑھ سنگا نا بے ساختہ منہ چو نکلے سکن گئے میڈا علمہ والا غازی میں گھوڑے تے نہ چڑھ سنگا بہن آکے رکاب اچ ہاتھ رکھے کہیں کو نہ ساڑھ چڑھ سنگا ہے بہن چڑھا وڑائی 100 سال کو لی پرانا بند کہیں سوار کیتا ہے زین ذوالجناح تے کہیں سوار کیتا ہے بہن اکھا نہیں ساون دے بدل برادو دیکھ کیا دی حسین روون میڈا بن دے تو کیوں رونے
بڑا پرانا جیاں من تا بہن دو دیکھ کے آدھائیں واسطے رونا تائیں چڑھایا میں کو گھوڑے تے بی بی تے کو اٹھتے کون چڑھے سی جو کو سمجھ آوے وہ ہے کرے بی بی آدھی ہے جی میں ایک گزری ہے میرا چنوی رانا اتے او بھی لنگھ نہیں بھوے سی چلو بند بھی تھائیں رکھنا جو وقت ہی ہو کچھ ہے میں کو تُساں دسو سوکھا چڑھے ٹورا سوکھا ہے مرتجید کو آدھا گھنوان مرتجید آدھے میری دین تے سوار ہوئے وقت گزر گئے ہون تک تو کیوں نے ٹورا تیڑا پتھر دا دلے تو کنڈ کر تیڑا ہاں ہلے توا تا ہے کرے نہیں تا ہے کرے بھی نہیں میں حسین دا ویدہ پیا پڑھنا فرمائندن مرتجید میں کیویں ٹورا ہاں میں کو بہنی ملدیاں کھڑیاں ہیں میں مجبور ہیں زمین تے متھا مار کے آدھے اگے تو مجبور ہیں ہن ماں دی چادر دا واسطے میں کو ڈسا اے میرے پیراں چ بیٹھی کونے او دھیاں لے حسین ڈٹھے تا 4 سالان دی دھی چھوٹے چھوٹے ہاتھ بن کے آدھی بیٹھی ہے بابے دا گھوڑا آئی کو جو گھدی میں نے سادہ کون بچ گئی اے زین ذوالجنا یاد رکھائے او جھائے جتا حسین بادشاہ آخری دفعہ دھی کو سینے تے سمائے کتنی دفعہ اے ہاتھ بن کے معافی آخری ہی واسطے آکھیں کیونکہ وقت جڑے ویلے دھی میدان اچ ملن گئی ہے تا اتھا سمن دی جھا کوئی نہیں میں کو گھنٹہ پڑھن دی لوڑ نہیں اگر نیت کے آیا بیٹھے ہیں تو دھی پیو دا ہے جڑا مکالمہ ہے نا تیرے آنسو واسطے کافی ہے اتھوں لفظ سنے فرمائندن میری دھی عباس تو بعد میں ڈاڈھا غریب ہوں میں تے کو اوکھے ویلے سینے تے سمائے این سینے تے سماون دی بدلے تیرے کول اجرت منگنا بھائی کہیں کو نظر نہ پی آندہ تا میرا گلہ نہیں تو کوئی ڈو ویلے پر الدن ذکر دا واسطہ ہے میرو دیکھ سو تو آدھی ہائے نکل سی فرمائندن میری دھی میں اوکھے ویلے سینے تے سمائے بدلے دے وچ تیرے کول اجرت منگنا جیڑا زندگی چاہے نہیں کر سنگا دھی آدھی ہے علی جائیں امیر پیو دا پتریں اوکھے ویلے دھی کول کیا منگنے دیکھ میرے پاس ہے تہاں نہ لا کے فرمائندن میں اوکھے ویلے سینے تے سمائے بدلے چ بس ایو وعدہ کر چا آج تو بعد تے کو جتھاں جھا لبھے حسین آدھے وعدہ کر اتھائیں چپ کر کے سامنے جہندہ سینہ دکھ دے وہ بندہ ماتمی شامل نہ دھی کو نندر آگئی آخری لفظ میں شروع وقت بھی یاد آئے میں کو پتہ ہے کتنا مسائب اتھا دفانے دھی کو نندر آگئی فرمائندہ نمہ فضائے میری امانت میری بہن کو دے آلیا ہک رات تا بچ گئی ہے حسین دی دھی دی شہادت کو یہ 13 سفر کو لفظ یاد کریں فرمائندہ آلیا جے تک میری دھی ستی راوے جگہ میں نہیں امام ہو کے پیادہ سینا ہی راندھی زندگی چ جیڑا سمنے ایو سمنے بات شام دے راج میرے قاتل کو سمن نہیں دیونا ہاں اپنی مرضی نال جاگ پوئے جاگ کے آنکھیں میں بابے دو ویندیاں وات میری مظلومیت دا واسطہ ہی ہٹکیں نہیں اللہ دی عدالت چ میرے بے جرم قتل دے گواہ دا نائیں سکینہ بس بھئی سیاہ سنی دھی سم گئی پیو میدان چایا یہ تذاکری سمجھانا والے سمجھے سن جو میں کتنا قریب گھن آیا دھی کداں جاگی آخری لفظ دھی اون لے جاگی
جڈا 9 لاکھ قبضہ تلوار تے متھا رکھ کے پیو آدھا بیٹھا ہا حل من ناصرو ینصرنا، کوئی ہے جڑا میری مدد کرے۔ حسین دا اے غربت والا ہوکا ہر کہیں سنے، جیویں سکینہ سنے کہیں نہیں سنا۔ بابا بابا کریں دی میدان دو باج پئیے، منڈی آلے ہوئی تھائی میں توڑا امتحان گنسا، ضرور عظم احسان جو ذاکری دا اشارہ تساں کتنا سمجھیں دے ہو۔ آلیہ سین حقل ماریے سکینہ کن پئیویں دیئے، انہاں قدمہ تے رک کے چھوٹے چھوٹے ہاتھ بان کے آدھئے اماں تے کونی رمضان یاد ہے، مل پا چھوڑا وے، مل پا چھوڑا وے۔ اماں 19 رمضان جبرائیل دا اعلان سن کے توڑے قطار بھراوان دی موجود ہے، 14 بھرا توڑے موقع تے موجود ہیں۔ تساں مسجد دے دروازے تے کیوں گیا ہوئے؟ بی بی آدھی اکی میں نونیا میڈا امیر بابائی، میڈے بابے دے سار تے ضرب لگی آئی، آدھی اماں میں منے دیا تیڑا کائنات دا امیر آئی، پر کہیں دی واسطے پیو غریب نہیں ہوگا۔ اماں آپ انصاف کر ذرا بیک لگی آئی، مارنا لوی کئی میں اندو پئیویں دیا جے کو 9 لاکھ ودا مرے دائے، او جیندے چھوڑا ونا لوی کوئے نہیں۔ صدات غیر صدات، بے شک ٹائم تھوڑا ہے، پر اے 70 میں حوصلے نال پڑھنا چاہنا۔ میں آدھرانا بھاویں 4 سالان دی ہائی تبتول، اے بڑے سوچن دی گال، ایڈے وڈے گھر دی ایڈی وڈی پردے دار دی 9 لاکھ کیوں گئی؟ تو آکو ذاکرہ دن دھی ملن واسطے گئی۔ میرا بابا دراندہ اللہ دی کائنات وید حسین مظلوم ہے، جے کو دھی آخری ویلے ملن نہیں چھڑا ون گئی، او جے دے چھڑا ون آلاوی کوئے نا۔ او آس کیڑی آئی جیڑی 9 لاکھ حسین دی دھی کو گھن گئی۔ آلیہ سین آدھی ہے تو بچا گن سے، آدھی اماں جڑی رات گزری ہے شب عاشور، اماں نہ بابا ستا ہے نہ میں ستی ہوں، اماں رات دے ایک پاری چو میں کو بابے ڈسے سکینہ ایک دفعہ کچھ کافر میرے نانے محمد کو مرہندے پین، میری دھی تیری ڈاڈی دئی تیرے جتنا سن نہیں، جنہ تیری ڈاڈی کو پتہ لگائی، تیری ڈاڈی برکا پا کے بہر لگی گئی آئی، جیڑے مرین دے ودین جنہ تیری ڈاڈی کو ڈٹانے آدین ہاتھ ونجو ہندی دھی آ گئی ہے۔ بی بی آدھی ایو ارمانے اتا کافر آئین آج مسلمان آئی نہ حیاء نہیں کرنا۔ آدھی اماں میں کوشش کرے سا، میں بابے کو جیندہ خیمے گھنا سا، میدان چاہی بندے اعتراض کریں دن شیعہ رون دن، میں آدھنا شکورے رون دن، اگر نہ رویں نہ جڑا مسائب انہاں دے سامنے پڑا ویندہ انہاں دا جگر پھٹ ونیا۔ کوئی سنی دوست اتھا یا ہی لائیو سندہ بیٹھے، میں دا سامنا چاہنا روندے کیوں ہیں؟ تواری مجلس لازم نہیں، شیعہ دا پتر کہیں سنی بھرا دا پتر گلی چو روندہ ودا ہوئے، مجلس گھنا سے مولا دا ذاکر اعلان کر
اے بال روندا ود ہے تیرے دشمن دا پترو سی جان دا اسے تو اٹھی کھڑ سے چاک کے لگا ویسے دروازہ کھڑکا کے آکسیں دشمنی اپنی جاتے تیرا پتر روندا ودائی ایو درد شیعہ کو کھا گیا 9 لاکھ جو ونجن آلا پتر نہیں حسین دی دھی آئی ایک شامی کول پچھے سے بندہ خدا کتھائی میرا بابا ڈٹھائی یہ جیاں پیار کی تے مٹی تے جھاڑ پئیے چھوٹے چھوٹے ہاتھ بان کے آدھیے مارتا گھدائی او ہون دسا کتھا لتھا توڑا بھلا ہوئے اے متے تے ہاتھ رکھ کے شکریہ ادا پیا کریں نا میری نوکری اے فطرہ دی مثال میری نوکری بابا بی بی آدیا میں کو نشا میرا بابا کتھا لتا ہے او سادات دا حیاء کرن اللہ آج دی سادات واسطے راہ چھوڑن اللہ مومن میں کو ذکر دی قسم اے چاوے آتا ملاقات کرا سنگدائی اے چاوے آتا اشارے نال دا سنگدائی میں کو غازی دے علم دی قسم اینا چاہ کے ملاقات کی تھی نہ اشارہ کیتے ایک کول سکینہ کو سامنے کھڑا کے تیر کھمانی جباتا ہے میں کو معافی دے میں چھکی دے کے تیر چھوڑ کے آدھے جیندی پیشانی جو تیر لگئی ہوتا ہے نا بابا بی بی آدھی ہے میں کو مارو کو اکبر دی موت کھا حوصلہ حسین دا ہک نہیں تھوڑا آواز نہیں میں آکا ہک نہیں حسین دا 9 لاکھ قاتل ایوین تو بعد شبیہ ذوالجناح ہی ناسو میں آخری قاتل دا ہکتا نہ پڑھنے میں کو منبر دی قسم میں کو ملکی جگہ کہیں نہیں پڑھا دیتا آخری قاتل دا نائے شمر میرے تے سوال کر شمر کنا آئے میں کو منبر دی قسم شمر ہوئے لے آئے جڑا دھی مل دی بیٹھی آئی حتیٰ تے خنجر بھویندہ آندہ ہے کولا کے تانا مار کے آدھے حسین پوتر موک گئے ہانی تھی سڑی او میں حیاء نہ کرے سا تے کو دھی دے سام تھوڑا جیاں حوصلہ تیرے نبی دی شریعت تیرا نبی آدھے جنس دے سامنے جنس زبان نہ کرو کوئی سنی بھرا سندہ کھڑا ہے 7 قدمات دھیرے دی کھڑی زلفاں جہات پاتے آدھے کوئی بچ گیا تا سنیا کہیں کو نسی صدا غازی دلا دورے کے آدھے میڈے بال چھڑا ای ظالم تو ہاتھ پائے حسنا لجفا دے نالے شمرا دھائے